کیا فرماندے نے تو بیلی تے سب جگ بیلی تے سب جگ بیلی ان بیلی بھی بیلی سجڑا باج محمد بخشا آج سنجی پئی یا حویلی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری لگیاں والے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ لاجپال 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 لگیاں والے اے چپ نہیں کرتے لگیاں والے اے چپ نہیں کرتے ہمیں تیے لکھ دلاسے چپ نہیں کرتے ہمیں تیے لکھ دلاسے بچھڑی جاون دل پر جنا دے او جان بن کے پاسے بچھڑی جاون دل پر جنا دے او جان بن کے کیا فرماندے نے یا رسول اللہ اور کسے کچھ ہو کسے کچھ نیکی ہو سی تو شاہ خرچ قبردار قوت یا رسول اللہ تینوں قوت بخشی مولا اس
سب خلقت بخشواوے ہوندیاں زور سوال نہ موڑی نبی کریم کہاں میں ہوندیاں زور سوال نہ موڑی نبی کریم کہاں میں فرماندے نے اڑ جانے سب اڑ جانے سب اے رنگ رنگیلے نام سائیدہ لینا دم دم نال محمد بخشا اللہ سجنا لے سجنا حوالے اے رب دے لے سجنا یہ گل تے ہر کوئی جاندا ہے میلا میلیاں دا یاراں بیلیاں دا یہ گل تے ہر کوئی جاندا ہے میلا میلیاں دا یاراں بیلیاں دا رانجا تخت ہزارہ چھوڑ فقیر ہویا ہیر چھٹ گئیے پور سہیلیاں دا ایک دن اساں پردیسیاں کوئی جانا کنڈا مار کے نہ حویلیاں دا سجنا ہن